حضرت فاطمہ کہندیاں نے جیڑا دکھ تے جیڑی تکلیف 12 ربیع الاول نو میں فاطمہ تے آئی ہے، اگر او دکھ تے تکلیف دناں تے آندی دن راتاں تے بدل جانا، مینوں مدینے اندر عائشہ روندی نظر آندی ہے۔ 12 ربیع الاول ہے تے مینوں ابو بکر روندا نظر آندا ہے، دل میرا بھی کردا ہے، روپیے میرے کول بھی نے یار، مینوں جدوں نبی دی بیٹی روندی نظر آندی ہے تے میرے نبی دی الفاظ مینوں جدوں یاد آندے نے، فرمایا صحابہ جن نے فاطمہ نو راضی کیتا ہے انہیں میں رب دے نبی نو راضی کیتا ہے، جن نے فاطمہ نو دکھی کیتا ہے انہیں رب دے نبی نو ناراض کیتا ہے۔ ویر انہاں گلاں تو بچنا پیندا ہے، انہاں گلاں تو رکنا پیندا ہے۔ ویر جی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی تھے۔ سامعین کرام، پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، تساں دے سامنے سورۃ آل عمران 144 نمبر آیت مبارکہ تلاوت کیتی ہے۔ بڑا ہی قیمتی موضوع، قیمتی مضمون لے کے حاضر ہویا۔ ایک ایک لفظ اپنے سینے دی مالا بناؤ، جتھوں تکر پردہ نشین آواز سن رہیاں نے میری بات نو ذرا دھیان نال توجہ نال سماعت فرماؤ۔ نبی علیہ السلام نے 63 سالہ زندگی گزاری اور 63 سالہ زندگی دین اسلام دی خدمت واسطے گزاری۔ کچھ لوگاں دے نزدیک نبی واسطے لفظ موت گستاخی ہے، اور اللہ تبارک و تعالی نے آل عمران سورت 144 اندر بیان کیتا ہے۔ اج دا جو موضوع 12 ربیع الاول مدینہ دے تاثرات، حالات و واقعات۔ احباب گرامی قدر، نبی علیہ السلام میرے تواڈے واسطے ایک آئیڈیل نے، نمونہ نے۔ نبی علیہ السلام دا کسے امت دے وچ تشریف لے کے آنا اللہ دا خاص فضل اور رحمت ہے۔ جدو نبی دا دنیا تو تشریف لے جانا اے اللہ تبارک و تعالی دی خوشنودی، ان دی رضا اور ان دی مرضی ہے۔ اللہ تبارک و تعالی دا قانون ہے، کل نفس ذائقۃ الموت، ہر جان نو موت نے چکھنا ہے، ہر جان نو موت نے پینا ہے، ہر نفس نے موت دا پیالہ پینا ہے۔ جس اندر اللہ نے روح بخشی ہے اس جان نو اللہ پاک نے موت نال ہم کنار کرنا ہے۔ سامعین کرام، دیکھیا ہوئے گا کم و بیش 1,24,000 انبیاء کرام اس پاک دھرتی تے تشریف لے کے آئے اللہ دی زمین تے، لیکن آہستہ آہستہ اپنی تبلیغ دے عرصے نو، دورے نو کمپلیٹ کر دے ہوئے الہ العالمین کول پہنچے۔ اے دنیا جے گچار دن چنگے گزر جان، بندے واسطے دن چنگے آ جان، کوئی رب نو یاد ہی نہیں کردا، رب نو بھلا دیندا، انسان ہے۔ سپورٹ چنگی مل جائے تے تا، تعلقات مل جان تے تا، برادری اور دیگر معاملات بہتر ہو جان، انسان اپنے مالک دی یاد تو غافل ہو جاندا ہے۔ اللہ تبارک و تعالی نے موت والا سلسلہ ایسا سلسلہ رکھے ہے جن دے تو کوئی بھی بے خبر نہیں،
دنیا اندر واحد ایک موت ایسا مسئلہ ہے جس کے اندر اختلاف نہیں، نہ اہل الحدیث نو اختلاف ہے، نہ بریلوی نو، نہ دیوبندی نو، نہ شیعہ نو، نہ قادری نو، نہ چشتی نو، نہ سیولوردی نو، نہ کافران نو، نہ ہندوان نو، نہ عیسائیاں نو، سب لوگ اس تے اتفاق کر دیں اور صرف موت ایسا مسئلہ جس کے اندر اختلاف دی گنجائش نہیں۔ ہاں موت تو بعد اٹھن دے اندر لوگ قائل نہیں، لوگ مندے نہیں۔ احباب گرامی قدر اس واسطے اللہ تبارک و تعالی نے ساڑھے واسطے کہ موت نو ایسا سسٹم رکھے ہے کہ بندے اپنے دوستاں رشتہ داراں نو دیکھ کے مینو یاد کرن، میری یاد نہ بھلاون۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں کل من علیہا فان، ہر چیز فنا ہو جانے والی ہے، ہر چیز ختم ہو جانے والی ہے، ہر چیز دا نام و نشان مٹ جانے والا ہے۔ اللہ اکبر۔ اللہ عزیز دوستو توجہ فرماؤ نا، یہی بندہ چھوٹا جہا بچہ دنیا تے آمدا ہے، پھر جناب لٹک پن آ جامدا ہے، جوانی آ جامدی ہے، اینو کسے دی پرواہ کوئی نہیں، اپنی مستی اندر دن گزارے ہے، اپنی مستی اندر رات گزارے ہے، نہ تعلق دیکھ دے، نہ کوئی برادری دیکھ دے، نہ کوئی کسی دا تقوی دیکھ دے، اپنے گمانڈم دری لگا پھر دے۔ مولانا ترجمہ نہیں کر دینے مٹی کولوں پانی بنیو مڑ جوگ تے جوگوں بوٹی، وقت معیر وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی، بچہ بنتے جاگتے آئیوں بنی پھرے لنگوٹی، مڑ پھر جوانا بڑھیاں ہویوں۔ اللہ اکبر۔ اللہ اے نوجوان جوانی آ گئی ہے، شیشے دے سامنے کھڑا ہے، کدی والا نو انج کر رہا ہے، کدی انج کر رہا ہے، اگر مجھ مل گئی ہے تے واٹ چڑھاندا پہ ہے، اینو غافل پتہ نہیں، اپنی اکڑ اندر چل دے، اے چل دے تے زمین ہل جاندی ہے، اے ٹیل ٹیل کے ٹر دے، قدم جڑا پھا پھا مار کے ٹر دے، اینو اندی آکڑ سکون نہیں لین دین دی، آرام نہیں لین دین دی۔ آؤ نظرہ توجہ فرماؤ، مر پھر جوانا بڑھیاں ہویوں ٹر سکے نہ بن سوٹی، جو سکھیائی سب پل گیا تینوں سک کی گردن موٹی، اے بندے دی زندگی ہے، پتہ ہی کوئی نہیں بندہ دنیا تو چلا جائے، جویں ساڈی زندگی دا قانون ہے ایویں انبیاء دی زندگی ہے، جویں ساڈا آن جان دا سلسلہ ہے، کوئی آ رہے ہے، کوئی جا رہے ہے، کوئی پیدا ہو رہے ہے، کوئی فوت ہو رہے ہے، کسی دی شادی ہو رہی ہے، کوئی دنیا تو جناب رخصت ہو رہے ہے، اے دنیا دا ضابطہ قانون ہے۔ اللہ دے نبی علیہ السلام مدینہ دی سرزمین تے 28 سفر دی ہو جاندی ہے، آقا علیہ السلام ایک جنازہ پڑھایا ہے، توجہ کرو، آؤ سنو مدینہ دی کیفیت سننے والو، اور نبی دے غلاموں، نبی دا کلمہ پڑھنے والو، عاشق رسول صدانے والو، محب رسول صدانے والو، اور نبی کریم دے امتیو جاگو تے صحیح،
توجہ کرو بخاری جیاں پکیزہ کتاباں دا مطالعہ تے کرو نا 28 سفر ہے اللہ دے نبی ایک جنازہ پڑھایا ہے جنازے تو واپسی ہوئی ہے طبیعت تھوڑی جی نساز ہو جاندی ہے سر دے اندر جڑی درد ہے بڑی خطرناک درد شروع ہو جاندی ہے حضور علیہ السلام اپنے گھر تشریف لے کے آئے حضرت ماں جی عائشہ نال گلاں کر رہے ہیں اللہ اکبر اللہ حضور علیہ السلام فرماندے نے عائشہ آج تے میرے سر اندر درد ہو رہی ہے عائشہ جی میرے سر اندر درد تکلیف شروع ہو گئی ہے حضرت عائشہ مٹھیاں مٹھیاں گلاں نے خامد بیوی دیاں تے حضرت عائشہ دا سرے تے گو دے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی سر رسول اللہ دے اللہ دے نبی دی خدمت فرما رہی ہیں تے آقا علیہ السلام فرماندے نے عائشہ مینوں لگدا ہے جویں جڑی سر درد سارے اے کتے کسی اور رنگ اندر ہی نہ بدل جائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی جی کیویں دیاں گلاں کر دے ہو فرمایا عائشہ میری اللہ اتنی زندگی کرے میں اپنی پیاری بیوی عائشہ نو خود غسل دیواں گا بخاری پڑھ رہے ہیں بخاری میں خود غسل دیواں گا میں خود کفن دیواں گا میں خود جنازہ پڑھاواں گا میں خود لحد اندر اتاراں گا حضرت مولوی فرماندے نے مولوی کہندے نے نا بندہ مر جائے بیوی مر جائے بندہ کندھا نہیں دے سکدا حضرت رسول اللہ کہندے نے عائشہ اگر تو تر گئی تے میں غسل خود دیاں گا اللہ دا نبی میں خود کفن دیاں گا بڑے بڑے لوگاں دا رد حدیث نے کر دیتا ہے گل نو اگے لے کے چلیے نا آقا علیہ الصلوۃ والسلام دیاں گلاں حضرت عائشہ کہندیاں ہونگیاں اللہ دے نبی جی تسی کہندے ہو میری عائشہ تو جان چھٹے میں کسی اور عورت نال نکاح کر لواں گا آقا فرماندے نے عائشہ نہیں عائشہ نو کی پتہ سی آ مٹھیاں گلاں اے پیاریاں گلاں اے پیار پریاں گلاں دوبارہ نصیب ہی نہیں ہونیاں شاید دوبارہ میاں بیوی کٹھے بہ کے میں گلاں نہ کریے حضور علیہ الصلوۃ والسلام دی درد سر جڑی ہے شدت اختیار کر جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت اتنی تکلیف اندر بدل جاندی ہے حضور علیہ الصلوۃ والسلام دی طبیعت دی خرابی اندر اضافہ ہو رہا ہے اللہ دے نبی جنمات واسطے نکل دینے وضو فرمایا تے نبی تے غشی تاری ہو جاندی ہے نبی علیہ السلام بے ہوش ہو جاندے نے اللہ دے نبی نو ہوش آندی ہے فرمایا یارو میرے جان نثارو کیا وضو نماز پڑھ لئی جے نماز ادا کر لئی جے جواب ملیا اللہ دے نبی اجے نماز نہیں پڑھی اللہ دے رسول اجے نماز ادا نہیں کیتی آقا علیہ السلام جی تواڈے انتظار نے اسی تانوں چھڈ کے نمازاں کیویں پڑھیے آقا علیہ السلام نے وضو فرمایا پھر غشی طاری ہوئی ہے اللہ دے نبی زمین تے ڈگ پیندے نے اللہ اکبر اللہ پھر ہوش آئی ہے پوچھے او مدینہ والے او میرے یارو او میرے صحابہ کرام دی جماعت کیا وضو نماز پڑھ لئی جے فرمایا اللہ دے نبی جی نماز نہیں پڑھی تواڈے انتظار نے اسی نمازاں کیویں پڑھنی ہے اج مدینہ یتیم ہون لگا جے ادھر توجہ کرے آجے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے یار برداشت نہ فرما سکے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا عائشہ اعلان کر دے میرا پیغام دے دے اپنے ابو بکر نو ابو بکر نماز کرواوے مصلی امامت تے چڑھ جائے حضرت عائشہ رون لگ پئیں اللہ دے نبی جی میرے ابو بکر بڑے نرم طبیعت دے مالک نے او برداشت نہیں فرما سکدے او کیویں برداشت کرن گے تہاڈی موجودگی
اندر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام موجود ہون، ابو بکر کیویں مصلی امامت فائز ہو جان گے؟ حضرت عائشہ فرماندیاں نے حضرت حفصہ تسی کہو نا حضرت عمر نو کہہ کے نماز پڑھوا لو۔ آقا فرماندے نے عائشہ جنوں میں محمد پسند کرنا اونوں رب پسند کردا ہے، جویں میری زندگی اندر ابو بکر مصلی دا وارث ہے ایویں میری زندگی تو بعد ابو بکر مصلی دا وارث ہے۔ بات دور نہ چلی جائے، آقا علیہ الصلوۃ والسلام ذرا نکلے نے، صحابہ کرام حضرت ابو بکر دی اقتدام در نمازاں پڑھ لیاں نے، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کتنی عالی شان جماعت ہے یار، اج کسے دا اللہ نہ کرے باپ دنیا تو چلا جائے یار، دنیا والے تے باپ دیاں یاداں نو بھلا ہی نہیں سکدے نا۔ ہر سال دے اسے دن بڑے بڑے کھانیاں دے انتظام کیتے جاندے نے، بڑے بڑے سوگاں دے انتظام کیتے جاندے نے یار، مدینہ بھی یتیم ہویا ہے، پوری امتی یتیم ہو گئی ہے، مدینے اندروں بھی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جناب تشریف آوری دنیا تو رخصتی ہے نا۔ کعبہ دے رب دی قسم ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی طبیعت زیادہ خراب ہو رہی ہے، ایک دن اللہ دے نبی دی کچھ طبیعت بہتر ہے، مسجد اندر آ جاندے نے، صحابہ تاڑیاں مار رہے نے، کوئی سبحان اللہ کہہ رہے نے کہ صحابی ابو بکر نو پتہ لگ جائے اللہ دے نبی آ گئے نے، وہ امامت کروان گئے۔ آقا علیہ السلام نے حضرت ابو بکر دی اقتدا کی، حضرت ابو بکر نے نبی علیہ السلام دی اقتدام در نماز پڑھائی، اللہ اکبر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام صحابہ اندر بیٹھے فرماندے نے یارو صحابہ کرام دی جماعت سارے نو کٹھیاں کر لیا، جویں واہ واہ اداس ہوندا ہے بندہ، دل تازہ کرن نو دل کرے نا، گلاں پیار محبت دیاں دل تازہ ہو جائے، سارے نو کٹھیاں کر لیا تو صحابہ بڑے راضی ہوئے اج اللہ دے نبی آ گئے نے، اج ماحول بدل گیا، محفل پگی ذرا محفل لگی مدینہ تو رسول مسجد نبوی ہے، دعا کرو اللہ اتھوں دی حاضری نصیب فرمائے، اللہ اتھوں دیاں نمازاں نصیب فرما۔ مسجد نبوی ہے جناب علی، حضور علیہ السلام نے کٹھیاں کیتا، فرمایا یارو اگر میں کسے نو غلط مارے ہے سزا دیتی ہے تے میرے کول بدلے لے لو، اگر میں کسے دا مال کھچیا ہے تے مال لے لو، اج بدلے لے لو میرے کول۔ ایک نہ صحابی اٹھیا ڈردا ڈردا کہندا اللہ دے نبی مینوں تسی چھڑی ماری سی، فرمایا آجا اج بدلے لے لے۔ منظر تکیا جے ذرا کیفیت کیویں دی ہے، مدینہ ہے، مسجد نبوی ہے، ابو بکر جیاں شخصیات موجود نے، حضرت عمر جا لوگ موجود نے، تے لوگ بڑے نے تعجب نال دیکھ رہے ہیں کہ ہن بدلا لو ہے اللہ دے نبی، کیفیت بڑی عجیب ہے۔ تے کہندا اللہ دے نبی جی تسی مینوں جدوں ماریا سی میری پیٹھ میری کنڈ ننگی سی، لہذا تسی بھی اپنا جسم ننگا کرو میں پھر ماراں گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنا جسم ننگا کیتا ہے، صحابی رون لگ پیندا ہے، اللہ دے نبی جی میں تواڈے تو کاندے بدلے لے لینے نے، میں کیوں تانوں مارنا ہے، تسی تے غلطی تو بغیر ماریا ہی نہیں، اللہ دے نبی جی میں تے ایک تواڈی نبوت والی پیش نشانی تو بوسا لینا سی، رب نے مینوں بوسا دعا دیتا ہے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں بدلے کیوں لینے نے، نبی علیہ السلام نو جفی پا کے رون لگ پیندا ہے، اکھاں ڈل پیندیاں نے، نبی علیہ السلام نے سینے لگا لیا ہے، بڑا ہی پیار دیتا ہے، عظمت دیتی ہے، رفعت و بلندی دیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اس سال ہی حجۃ الوداع کیتا ہے، آخری حج کیتا ہے، جس دے اندر صحابہ کرام دی بڑی تعداد اندر صحابہ کرام شامل نے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو حج دے مسئلے پوچھ لو،
میرے صحابہ کرام دی جماعت پوچھ لو حج دے مسئلے پوچھنے جتے پوچھ لو حج دے مسائل نو پوچھ لو شاید کہ اگلے حج اندر میں رب دا نبی تواڈے درمیان نہ رہ سکاں شاید دوبارہ حج نہ کر سکاں صحابہ کرام نے نبی علیہ السلام کولوں گلاں سکھیاں اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا آج دے دن تواڈے دین اسلام نو میں رب نے کمپلیٹ کر دیتا ہے مکمل کر دیتا ہے اللہ اکبر اللہ صحابہ کرام نے جدے ایتاں سنیاں صحابہ بڑے ہی راضی ہوئے صحابہ چاؤں چائیں تے خوشیاں دے جناب بہاراں لگ گئیاں نے جدو حضرت ابو بکر نو جا کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مبارک دیتی سینے لگایا حضرت ابو بکر رون لگ پہ اکھاں ڈول پیاں فرمایا اے ابو بکر تینوں تے دین اسلام دی میں مبارک دیتی ہے تو رون لگ پہ ہیں گلاں کی نے باتاں کی نے حضرت ابو بکر کہندے نے یار نبی جڑا تشریف لے کے آمدا ہے اوندا اللہ پاک نے ایک مقصد بنایا ہے لوگاں نو واز اور تبلیغ کرنا جدوں مقصد پورا ہو جاندا ہے پھر نبی نو اللہ پاک اپنے کول بلا لیندے نے لہذا دین مکمل ہو گیا ہے رب دے نبی ساڈے درمیان زیادہ دیر نہیں رہن گے دنیا تو چلے جان گے اللہ اکبر اللہ اے نبی علیہ السلام نے مسجد نبی اندر جڑا دائرہ لگایا سی صحابہ موجود نے نبی علیہ السلام فرماندے نے صحابہ اللہ پاک نے دنیا اندروں ایک بندے نو اختیار دے دیتا ہے اگر دنیا تے رہنا چاہندا ہے انہوں اجازتاں نے اگر اللہ پاک نال ملاقاتاں نو پسند کردا ہے اللہ پاک کہندے نے پھر تو مینوں مل لے ایتھے بھی صحابہ جناب کوئی رد عمل نہیں ابو بکر رو رہے نے صحابہ کہندے نے یار ابو بکر ایتھے عام جے انسان دیاں گلاں نے اے عام جے بندے دا نام لے ہے تو کیوں رو رہے ہیں ابو بکر نو میں اتنی فقیہ الامہ کے آ گیا فرمایا ابو بکر کہندے نے او صحابہ ایسا کون رب دی سرزمین تے آ جنوں رب نے دنیا تے رہن دا اختیار دیتا ہے اللہ دے نبی تو علاوہ کوئی نہیں صحابہ پھر پریشان ہو جاندے نے نبی علیہ السلام گھر اندر تشریف لے جاندے نے صحابہ کرام حجرہ ماں جی عائشہ صدیقہ عفیفہ عتیقہ حافظہ عالمہ مبلغہ حضرت رضی اللہ تعالیٰ عنہ جڑیاں نے وہ فرماندیاں نے میرے حجرہ اندر صحابہ اللہ دے نبی نے بلایا ہے ادھر میرے والے توجہ کرو نا بیداری دا ثبوت دیو ٹیکاں چھڈو نا جوانی چ ٹیکاں نبی دی یاد اندر نہیں لائی دیاں اگے ہو کے بیٹھو نا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے پتہ ہی کی دسیا جناب حجرہ اماں جی عائشہ اندر صحابہ جمع ہو گئے نے فرمایا کہ لوگو تسی اپنی زندگی نو اپنے معاملے نو نبی علیہ السلام دی سپرد کر دے ہو آقا علیہ السلام فرماندے نے میں تو انہوں کچھ ایسے معاملات لکھا دینا میرے جان تو بعد تجھی پریشان نہ ہو وہ حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دا حجرہ تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طبیعت مساز صحابہ نے تے تھوڑا جا شور کیتا ہے اللہ دے نبی فرمان دینے میرے کولوں چلے جاؤ میری طبیعت مساز ہو گئی ہے آؤ نا یارو
مدینہ دی سرزمین ہے، حالات کچھ اس طرح دے نے، واقعات منظر کچھ اس طرح دے نے۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سجے کھبے یار جڑے بندے سی اجو تک رہنے حجرہ امی عائشہ نو کہ کاش اج اللہ دے نبی باران زیارت کر لئیے، اج ساڑھے اللہ دے نبی بارا جان انہاں دی چہرے انور دیاں اسی زیارتاں کر لئیے۔ اے صحابہ ترش رہنے، نماز فجر ہو رہی ہے نا، صحابہ کرام فجر دی نماز پڑھ رہنے، اللہ دے نبی نے حجرہ امی عائشہ دے اندروں نا باری کھڑکی پردے نو ذرا سیڈ تے کیتا، این صحابہ دا چہرہ سی اگے حجرہ سی، صحابہ نو محسوس ہویا ان ساڑھے نبی ساڑھے چاہوں نے، صحابہ خوشی اندر نماز پڑھ رہے نے، تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے کیفیت ایمیں دی انداز ایمیں دا نبی علیہ السلام جی تو ویکھے کہ میرے انہیں یار میرے انہیں صحابہ جناب جماعت بڑی وسیع ہے، تے اللہ دے نبی نو ٹائم یاد آیا جدو ابو بکر تے اللہ دا رسول مکیوں نکلیا سی، اللہ دے نبی کلے آئے سی تے اللہ دے نبی دی زبان چ لفظ نکلے، بھولا بھالا ہے یا رب یہ چمن میری امیدوں کا، بھولا بھالا ہے یا رب یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بھوٹے میں نے پالے ہیں، اللہ کتے طائف اندر میں زخمی ہویا، اللہ کتے مکیوں میں نو کڑیا گیا، اللہ جڑے بھوٹے نے اے میرے صحابہ نے انہاں دیاں حفاظتاں فرمائی، اللہ جی انہاں نو آج میں تیرے سپرد کر کے جا رہے ہیں، اللہ میرا کوئی جان نشین نہیں میں تیرے سپرد کر رہے ہیں، انہاں میرے صحابہ دی جماعت دیاں حفاظتاں فرمائی، اللہ انہاں نو پریشان نہ ہون دیں، اللہ انہاں نو کامیابیاں دیں، لیکن سوار دے صحابہ نے نمازاں پڑھیے فجر دی اپنیاں مصروفیات چ نکل گئے نے، ایک صحابی گیا ہے واپسی آ کے انہیں دسے ہے اللہ دے نبی دی طبیعت ٹھیک ہے، طبیعت اندر کافی بہتری آ گئی ہے، صحابہ مصروف ہو جاندے نے، حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ جدو نبی علیہ السلام دے کول آ جاندے نے، حضرت عائشہ دے وڈے بھائی نے حضرت عبد الرحمن ابن ابی بکر، حضرت عائشہ فرماندیاں نے جدو میرے ویر میں نو ملن آئے نے اللہ دے نبی انہاں دی طرف تکن لگ پے دیکھن لگ پے اشارہ کر رہے نے، عائشہ رب دے نبی نو مسواک دی ضرورت ہے، عبد الرحمن کو لو مسواک لے دے، اللہ دے نبی نو مسواک لے کے دیتی ہے، انہوں رسول اللہ کمزور ہو چکے سن مسواک نو چبا نہ سکے، حضرت ماں جی نے اپنے منہ مبارک اندر لیا تھی انہوں چٹھیا، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے اس مسواک نو باریک کیتا ہے، نرم کیتا ہے، اللہ دے نبی نے پھر اپنے منہ مبارک اندر داخل کیتی ہے، تے ماں جی فرمایا کر دیاں سن میرے تے رب نے کیسا کرم کیتا ہے، او دن واری بھی میری سی، او دن گود بھی میری سی، او دن حجرہ بھی میرا سی، او دن لواوی رب دے نبی دی پیاری بیوی عائشہ دا سی، سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے مسواک دیتی، اللہ دے نبی مسواک کر رہے نے، مسواک کر دیاں ہاتھ اتانو چکے نے، آسمان دی طرف اٹھائے نے، اللہ دے نبی پڑھ دینے اللہم ربی رفیق الاعلی، حضور علیہ السلام دی
طبیعت بڑی خراب ہو رہی ہے. حضور علیہ السلام نو حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے دم کیتا ہے. آقا علیہ السلام فرماندے نے عائشہ دم کرن دے ٹائم ہن چلے گئے نے. عائشہ ہن دم کی کرن گے؟ کعبہ دے رب دی قسم ہے نبی علیہ السلام نے حضرت فاطمہ نو ہی بلا لیا ہے, حسن و حسین نو بھی بلا لیا ہے, اپنے رشتہ داراں نو بلا لیا ہے. فرمایا صحابہ علی نو بھی بلا لو, میرے دل دے ٹکڑے فاطمہ نو بھی بلا لو. بیٹیاں والے ہو جان دے جے نا, بیٹیاں دا ایک تعلق عجیب ہی ہویا کردا ہے. بیٹے بھی کسے پیار تو خالی نہیں, جڑا درد اور پیار بیٹیاں اندر ہوندا ہے او اللہ دے نبی علیہ السلام نے ایک جناب بڑا ہی کمال دا واقعہ سانو سمجھایا ہے. آقا علیہ السلام نے حضرت فاطمہ نو بلا لیا ہے. اللہ دے نبی دی طبیعت اتنی خراب سی, حضرت فاطمہ رون لگ پیاں نے. واہ واہ اے میرے ابا جان, تہاڈیاں پریشانیاں کدوں دور ہون گیاں, تہاڈے دکھ کدوں دور ہون گے, تہاڈیاں تکلیفاں کدوں دور ہون گیاں. آقا فرماندے نے فاطمہ میں رب دا نبی تینوں تیرا باپ دنیا تو چھڑ کے جا رہا ہاں. فاطمہ اپنی اور ملاقاتاں نہیں ہون گیاں. فاطمہ ہون تے اپنے لمبے چوڑے ٹائم ہی مک گئے. فاطمہ تیرا بابل دنیا تو جا رہے ہے. فاطمہ ہون مجلساں نہیں سجن کرن گیاں, تیرے بابل دنیا تو چلے جان ہے. حضرت فاطمہ رون لگ پیاں, ابو جی تسی تے دنیا تے میرے نال چلن والے جے, نہ تے میرے سر تے ماں موجود سی جڑی مینوں سینے لگا کے مغروں سمجھائے کرے گی. ابو میرے سر تے میرا تے ویر بھی کوئی نہیں. مدینہ بڑا پریشان کن معاملہ ہے. مدینے چ رسول اللہ دی جناب الوداعی ملاقات ہے 12 ربیع الاول تے مدینے دی کیفیت ہے. حضرت فاطمہ رو رہی ہیں, کہہ رہی ہیں ابو جی پہنا مگر تے پی پرا آندے نے تے پہنا بڑیاں راضی ہوندیاں, میرے کول تے ویر بھی کوئی نہیں جڑا آ کے میرے سر تے پیار دے کرے. جدوں میں پریشان ہونی سا میں اپنے بابل دے ویڑے چلی جانی سا, ابو میں تہاڈے گھر آ جایا کرنی سا. ابو جی اج تو بعد تہاڈا بھی دروازہ بند ہو گیا. ابو جی ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا بھی دنیا تے نہیں رہیاں. اے گلاں کہندیاں ہون گیاں تے نبی علیہ السلام دی بیٹی رو رہی ہے, کہندی ابو جی کہندیاں ہون گیاں ابو جی اے حسن و حسین نو جویں تسی لاڑ لڈاندے ساجے انہاں نال پیار کردے ساجے, ہن حسن و حسین نو کون کھلائے گا, حسن و حسین نال پیار کون کرے گا. ابو جی ساڈے واسطے دروازے بند ہو گئے. ابو جی جو تہاڈیاں محبتاں میں بیٹی نو ملی ہیں شاید او نہ مل سکن. ویر جی توجہ کرو, اے جناب حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کو موجود نے. دروازے تے دستک ہوئی ہے. حضرت فاطمہ فرماندیاں نے ابو جی باہر کوئی عرابی آیا ہے تہاڈی تربیت دریافت کرنا آیا ہے. آقا علیہ السلام نو دسیا جاندا ہے اے اللہ دے نبی جی حضور علیہ السلام فرماندے نے اللہ دے نبی علیہ السلام نو حضرت ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے ابو جی تہاڈی کوئی تربیت طبیعت دریافت کرنا ہے, کوئی عرابی لگدا ہے, جاؤ میں دروازہ کھول دیاں اونوں اندر بلا لواں. حضرت فاطمہ نو اللہ دے رسول نو حضرت فاطمہ نے کیا تے رسول اللہ دا پیغام سنو نا, بیٹی پیاری دل دا ٹکڑا تیرا بینا, بیٹی پیاری
دل دا ٹکڑا تیرا بینا اے کرے یتیم جو بال ایانے اج کرن تسانو آیا اے ماپیاں کولوں بال ایانے اے ماپیاں کولوں بال ایانے ہے وقت بٹھاون والا اے ماپیاں کولوں بال ایانے تے لہجہ زور لگا کے اج مینوں تینوں وقت بٹھاون ہے آیا اے دکھ بٹھاون آیا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی پیاری لختے جگر دل دے ٹکڑے نو فرماندے نے اج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا وے تے حسن حسین نواسے میتھوں حسن حسین نواسے میتھوں ہے جدا کرن ہے آیا اے آباد کریم دائے قبراں تے کر دائے شہر اجاڑاں اے موت پیالہ سبنا تائیں اج مینوں پلاون بارہ ربیع الاول دا دینے مدینہ دی کیفیت تکونا اللہ دے نبی دے ہاتھ آسمان دی طرف اٹھے نے آقا فرماندے نے اللہم ربی رفیق الاعلی ہاتھ درمیان چ رک جاندے نے حضرت ماں جی عائشہ نے اپنے سینے نہ لگا لینے آقا علیہ السلام دی پیاری بیوی حضرت عائشہ سمجھ گئیاں آج ہر چیز جواب دے گئی ہے یارو ادھر تک آجے نبی دی رخصتی کیویں ہوئی ہے رات دا ٹائم ہے گھر دے اندر جلان واسطے دیوے واسطے تیل ہی کوئی نہیں چانن کرن واسطے پیسے ہی کوئی نہیں آقا علیہ السلام دی پیاری بیوی حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے ادھار لیا تیل لیا اور پانی تیل منگوا کے دیوے نو جلایا ہے ویر جی دیوے دے اندر آگ نو جلایا ہے روشنی ہوئی ہے آقا علیہ السلام ایتھے آخری سانس نے دنیا تو تشریف لے جاندے نے اے جناب خبر پھیل دی ایک جناب بکریاں دے چروائے نو مل جاندی جے ادھر تک آجے اج یار میں لڈیاں پاواں میں خوشیاں مناواں میں ٹول تے ٹمکے تے گانے تے ارلے پرلے کم کراں ویر جی مینوں حضرت فاطمہ دے او الفاظ بخاری چ نظر آ رہے نے حوالے دا ذمہ دار میں طالب علم آ لفظ ذرا توجہ نال سنیا جے حضرت فاطمہ کہندیاں نے جیڑا دکھ تے جیڑی تکلیف 12 ربیع الاول نو میں فاطمہ تے آئی ہے اگر او دکھ تے تکلیف دناں تے آندی دن راتاں تے بدل جاندے ماپیاں والے جنہاں دے ماپے تر گئے نے اوے دکھ نو سمجھ سکدے نے حضرت فاطمہ کہہ رہیاں نے جدوں میں اپنے باپل لو اپنے تو الوداع کیتا ہے مدینوں چلے نے میرے تے صدمہ اتنا آیا ہے دکھ اتنا آیا ہے میرا بھی دل کردا ہے یار اسی سارے جشن کریے آپاں جھنڈیاں بھی لگائیے آپاں جلوس بھی کڈیے اس زندگی دا کی فائدہ جیڑی زندگی دی کمائی میرے نبی دی غلامی اندر ہی نہ لگے اس روپیے دا
کی فائدہ، اس کمائی دا کی فائدہ جیڑی کمائی میرے نبی دے پیار اندر ہی نہ ڈوبے، جیڑی کمائی میرے نبی دی محبت تو قربان نہ ہوئے۔ میں کی کراں، مینوں مدینے اندر عائشہ روندی نظر آندی ہے، 12 ربیع الاول ہے تے مینوں ابو بکر روندا نظر آندا ہے، دل میرا بھی کردا ہے، روپیے میرے کول بھی نے یار، مینوں جدوں نبی دی بیٹی روندی نظر آندی ہے تے میرے نبی دی الفاظ مینوں جدوں یاد آندے نے، فرمایا صحابہ جن نے فاطمہ نو راضی کیتا ہے انہیں میں رب دے نبی نو راضی کیتا ہے، جن نے فاطمہ نو دکھی کیتا ہے انہیں رب دے نبی نو ناراض کیتا ہے۔ ویر اینا گلاں تو بچنا پیندا ہے، اینا گلاں تو رکنا پیندا ہے۔ ویر جی حضرت ابو بکر کسے کام تے گئے نے، واپسی آئے نے، بکریاں دا چرواہ ڈگ پیندا ہے، پوچھیا اولا دیا بندیا تینوں کی ہو گیا، تو کیوں ڈگے ہیں؟ حضرت ابو بکر نو صحابی کہندا ہے اے میرے تایا جی تانوں نہیں پتا اج مدینہ یتیم ہو گیا، اج اللہ دے نبی سانوں کلیاں ہی چھڈ گئے نے، اج اللہ دے نبی ساڈے کولوں دور چلے گئے نے، اسی اللہ دے نبی تو جدا ہو گیا، اللہ دے نبی گلاں نہیں کر لے، اللہ دے نبی بول نہیں رہے۔ حضرت ابو بکر جلدی جلدی حجرہ ماں جی عائشہ اندر پہنچ جاندے نے، حضرت ابو بکر نے چہرہ چومیا بوسا لیا تے نبی علیہ السلام دا صحابی رون لگ پیندا ہے، ابو بکر رو رہے نے، ابو بکر کہندے نے اے اللہ دے نبی جی تہاڈی جگہ میں مر جاندا، اللہ دے رسول بڑے ہی صدمے دے گا جے، اللہ دے نبی تہاڈے جا یار مینوں دنیا تے نہیں لبے گا، اللہ دے نبی اگر ہجرت کیتی تے ابو بکر نال سی، اگر جنگ اندر گیا تے ابو بکر نال سی، اللہ دے نبی ہن میں گلاں کیندے نال کراں گا، راز شیر کیندے نال کراں گا؟ حضور علیہ السلام دے پیار نو بھلا نہ سکے، مسجد نبی اندر آئے نے، حضرت عمر نے تلوار کڈ لئی ہے، مدینے دی کیفیت بڑی پریشان کونے، مدینے دے حالات بڑے پریشان ہو گئے نے، صحابہ نو سمجھ نہیں آ رہی کہ کرنا کی ہے۔ 3 دن رسول اللہ علیہ السلام دا جسم مبارک مدینے اندر پیاریا، آؤ نا ذرا توجہ فرماؤ، اللہ دے نبی علیہ السلام دے پیارے یار حضرت عمر کہندے نے جن کہ اللہ دے نبی وفات پا گئے نے، میں رب دا صحابی نبی دا صحابی عمر دی تلوار میری ان دی گردن اڑا دیاں گا۔ حضرت ابو بکر آئے کہندے نے، ابو بکر کہندے نے عمر بیٹھ جاؤ، عمر تشریف رکھو، عمر خاموش ہو جاؤ، چونکہ پریشانی جو سمجھی نہیں آئی۔ حضرت عمر خاموش نہیں ہوئے، چپ کر کے نہیں بیٹھے، حضرت ابو بکر ایک مسجد دی ایک جانب کھڑے ہو گئے نے، ادھر میرے والے تک آ جائے۔ حضرت ابو بکر فرماندے نے سن لو لوگو، من کان یعبد محمدا فقد مات، من کان یعبد اللہ فقد حی لا یموت۔ جڑا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی عبادت کردا سی، سن لو اندہ رب دنیا تو چلا گیا ہے۔ جیڑا اللہ دی عبادت کردا ہے وہ ہمیشہ قائم رہنے والا ہے، انہوں موت نہیں آنے والی، ان دی صفتی نہیں، وہ قائم رہنے والا ہے۔ حضرت عمر کہندے نے مینوں پھر پتہ انج لگیا جیویں قرآن دی آیت ہونی نازل ہو رہی ہے، یار مدینے اندر صحابہ صدمے دی وجہ تو پریشان نے، انہاں نو قرآن دی آیات ذہن اندروں نکل گئیاں نا، اللہ اکبر اللہ۔ حضرت عمر فرماندے نے حضرت ابو بکر نے جدو قرآن دی آیت پڑھی پھر مینوں پتہ لگ گیا، اللہ اکبر اللہ۔ میرے ویر جی اسی طرح ہی صحابہ نو جدو پتہ لگدا گیا صحابہ کٹھے ہوندے گئے۔ ہن سب تو وڈی گل سی کہ نبی علیہ السلام نو کیویں غسل دوائیے، نبیاں دے غسل کیویں دتے جاندے نے، کسے صحابی نو نہیں پتہ سی۔ ایک صحابی فرمان لگے
میرے کول بیٹھے ہیں نا اللہ دے نبی نے فرمایا سی جڑے انبیاء کرام دے جسم ہوندے نے نا انہاں نو کپڑیاں دے اوتے غسل دئی دا انہاں دے کپڑے نہیں اتاری دے پریشانی اتنی سی کہ گلاں بھول گئیاں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جسم مبارک نو جد غسل دیتا گیا صحابہ کرام نے غسل دیتا ہے 10 صحابہ دی ٹولی بن کے آئی نبیاں دی نماز جنازہ نہیں نبیاں تے درود پڑھیا جاندا ہے 10 صحابہ آئے ٹولیاں بندیاں گئیاں درود پڑھ دے گئے تے نکل دے گئے 3 دن مدینے اندر نبی علیہ السلام دا قبر تو باہر جسم مبارک رہے ہے حویرو توجہ کرو تے صحیح نا ادھر میرے والے تکو مدینہ تر رسول اے گلیاں رو رہی ہیں ککھ بھی رو رہے نے حضرت بلال کہندے نے میں مدینے نہیں رہنا اگر مدینے رہنا میرے نبی دیاں یاداں مینوں رون تے مجبور کر دیندیاں نے اگر میں ویکھاں نبی دے جانوراں والے نبی دی کسوہ اونٹنی 14 دن زندہ رہی ہے انہیں ایک چیز بھی منہ اندر نہیں پائی 14ویں دن وہ بھی مر گئی ہے نبی دا صدمہ تے یار جانوراں بھی 12 ربیع الاول نو بڑا آیا ہے اگر میں ویکھاں حضرت ابو بکر والے تے روندا نظر آ رہے ہیں اگر میں ویکھاں حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالی عنہ میرے نبی دا جڑا نعت خاں سی میرے نبی دیاں نعتاں پڑھن والا روندا نظر آندا ہے حضرت عمر مینوں روندے نظر آندے نے حضرت فاطمہ روندیاں نظر آندیاں نے حضرت ماں جی عائشہ 12 ربیع الاول نو روندیاں نظر آندیاں نے حضرت حفصہ حضرت زینب حضرت جناب زینب رضی اللہ تعالی اے نبی دیاں ازواج روندیاں نظر آندیاں میرا بھی دل کردا میں سب کچھ کراں یارو وفا کی ہے بندہ دنیا تو چلا جائے بندہ بندے دے گھر والےاں نال ہی نہ شریک ہوئے بندہ بندے دے گھر والے نہ کھڑا ہوئے اے دنیا دی زندگی اندر تے ہر بندہ ہی موڈے نال موڈا لا لیندا ہے سواد تے تاں بندہ جائے بندے دے جان تو بعد گھر والے نال بندہ کھڑا ہوئے بہن بھراواں نال شریک ہوئے یار ساریاں گلاں ٹھیک نے سارے پیغام ٹھیک نے ساریاں ہر گزارشات ٹھیک نے میرے پیاریو حضرت انس رضی اللہ تعالی عنہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دفنایا جناب حجرہ ماں جی عائشہ اندر دفن کیتا ہے حضرت فاطمہ جویں بندہ اپنے نال صدمے چ گل کر لیندا ہے یار کی کیتا جے جویں اسی کہنے ہاں بھائی فوت ہو جائے یار کی بنیا ماڑا ہویا یار انج نہیں ہونا چاہیے سی بیٹی سی تے پھر بیٹی نبی علیہ السلام دی حضرت انس بلال نو کہن لگی وے انس بلال نبی دے او یارو وے انس بلال نبی دے او یارو نبی کتے چھڑیا ایسا سونا مکھڑا کیوں کر خاک شما وے تسی تے پاک نبی اتوں جانوار نوالے یار یاراں تو انج تے نہیں کر دے اندر خاک چھپا حضرت انس بلال کہندے نے بہن فاطمہ میرے نبی دی پیاری بیٹی فاطمہ کچھ نہ رہ گیا ساڈے تائیں تے ورت گئیاں تقدیراں ہوش حواس نہ رہ گیا ساڈا تے بھول گئیاں تدبیراں حضرت فاطمہ نے صحابہ نو بھی دکھی کر دیتا ہے پریشان کر دیتا ہے بیٹیاں والے ہو جدو ماپے جاندے نے بیٹیاں دے لاکی ٹوٹ جایا کر دے نے بیٹیاں دے چین سکونی آرامی تباہ ہو جاندے نے اور روندیاں نے
بہنا اب بیٹیاں اپنے باپ دے پیار نو، بھرا روندے نے اپنی ماں دے پیار نو۔ ویرو ماپیاں جی باہر بندے نو زندگی چ نہیں لب دیجے اور کچھ بھی نہیں، اے بڈھے تے کمزور ہاتھ جدو آسمان دی طرف اٹھ دینے بندے دیاں رب مشکلہ آسان کر دیندا جے۔ او میرے پیارے ہو کون پوچھے فاطمہ 12 ربیع الاول نو تیرے تے کی گجی؟ بخاری اندروں آواز آئے گی، فاطمہ دے تے آنسو ہی نہیں رک سکے۔ کون پوچھے فاطمہ حسن و حسین دی کیفیت کی ہے؟ حضرت حسن و حسین دا حالات کی ہے، منظر کی ہے؟ حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ ننے ننے چہریاں تو آنسو ڈگ دے نظر آم دینے۔ کون پوچھے؟ اگر کوئی پوچھے تے بخاری اندروں آواز آئے گی، صحابہ پریشان نے کیفیت میں دیئے نبی دے صحابہ ہر چیز نو بھول گئے، نبی دے صحابہ اس چیز اندر ہی پریشان ہو گئے۔ کڈیاں بہاراں سی، کڈا سکون سی، کڈا پیار سی، کڈی الفت سی، نبی دے سجے بیدا، نبی دے کھبے بیدا، نبی دے اگے بیدا، نبی دے پیچھے بیدا سی، پیار بڑا ملدا سی۔ جو پیار والے دروازے بند ہو گئے۔ اللہ اکبر، اللہ اللہ نا ذرا قرآن سن لو نا، آواز ہم دیئے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل او انقلبتم على اعقابكم فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ دے قرآن چو آواز آئی، اگر میرا جڑا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فوت ہو جائے، دنیا تو چلا جائے، اے میرا اصول ہے، اے میرا ضابطہ ہے، اے میرا قانون ہے۔ میرے رسول آئے، دنیا تو چلے گئے، تے جڑا نبی علیہ السلام دے جان تو بعد ایڈیاں دے بل دوڑ پے گا، کلمہ چھڑ دے گا، مرتد ہو جائے گا، کافراں جو چلا جائے گا، فَلَن يَضُرُّ اللَّهَ الشَّاكِرِينَ۔ پھر وہ بندہ رب دا شکر گزار نہیں۔ میرے پیارے بھائیو، اے نبی علیہ السلام دی یاد نو تازہ کرنا، نبی دے پیار نو تازہ کرنا ساڈا حق بندا ہے، کیونکہ اے نبی دی بدولت اللہ پاک نے سانو کلمے جئی عظیم دولت دیتی، پیار دیتا، عظمت دیتی، وقار دیتا، شان دیتا۔ آج اس نے اپنے نبی دیاں آخری یاداں نو تازہ نہ کریے، اسی امتی نہیں۔ اے نبی نال وفات دی علامت ہے، نبی علیہ السلام دی آخری دم تک یاد نو پکار نو اسی بواز بلند انشاءاللہ العزیز کر دے رواں گے۔ دعا کرو اللہ پاک نبی دی حقیقی حبدار بنائے، اللہ پاک نبی دی چھوٹی چھوٹی ایک ایک سنت دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔